الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے، تہاڈے اپنے پنجابی چینل بھیک صابر صابری دے نال۔ اک نسبتی رباعی چومصرعہ جیہڑا اے اوہ لے کے تہاڈی سیوا چ حاضر ہویاں کہ ماڑی نسل دا کتا جے رکھے مالک، ماڑی نسل دا کتا جے رکھے مالک، پٹا پا کے چنگیاں کر چھڈدا۔ ماڑی نسل دا کتا جے رکھے مالک، پٹا پا کے چنگیاں کر چھڈدا۔ کتا لے کے پھیریاں چواں پاسے، کتا لے کے پھیریاں چواں پاسے، دل مالک دا پیار نال بھر چھڈدا۔ ماڑی نسل دا کتا جے رکھے مالک، پٹا پا کے چنگیاں کر چھڈدا۔ کتا لے کے پھیریاں چواں پاسے، دل مالک دا پیار نال بھر چھڈدا۔ ٹھڈے کھا کے وی نہ کھاڑا چھڈے، ٹھڈے کھا کے وی نہ کھاڑا چھڈے، سر مالک دے پیراں تے دھر چھڈدا۔ پیر چٹ کے بھکھا وی راضی رہندا، کتا راکھواں کدے نہیں در چھڈدا۔ پیر چٹ کے بھکھا وی راضی رہندا، کتا راکھواں کدے نہیں در چھڈدا۔ امید کرنا کہ تہانوں ایہہ چومصرعہ پسند آیا ہووے گا۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔